الرحمن الرحیم۔ السلام علیکم تمام اہل اسلام کو ماہ رمضان المبارک ہو۔ ماشاءاللہ رمضان ٹرانسمیشن شروع ہے، اللہ نے پھر ہماری زندگی میں یہ موقع ماہ رمضان کا دیا ہے۔ تو آج ہمارے ساتھ موجود ہے حافظ محمد رئیس صابری صاحب۔ تو ماشاءاللہ اپنے بڑے ہی پیارے انداز کے ساتھ نعت کلام پاک سنائیں گے۔ جی ارشد۔ ہاں جشن سونے دے منائے دے کبھی رہتی نہیں، جشن سونے دے منائے دے کبھی رہتی نہیں، گیت سرکار دے گائے دے کبھی رہتی نہیں، جشن سونے دے منائے دے کمی رہنے نہیں، ہمارا کاکا کے ہلالا کا بنا لیندہ سی، ہمارا کاکا کے ہلالا کا بنا لیندہ سی، کعبے چھت دے کھڑا ہو کے اے ہو کہتا سی، یار نہیں ماں رجے کھائے دے کمی رہتی نہیں، یار نہیں ماں رجے کھائے دے کمی رہتی نہیں، جشن سونے دے منائے دے کمی رہتی نہیں، جشن سونے دے منائے دے کمی رہتی نہیں، گیت سرکار دے گائے دے کمی رہتی نہیں، جشن سونے دے منائے دے کمی رہتی نہیں۔ حیدری ماں میں پٹا حیدری گل پایا ہے، رب دی سو میں تے کئی بار آزمایا ہے، نار حیدر دے جلائے تے کمی رہتی نہیں، نعرہ حیدری نار حیدر دے جلائے تے کمی رہتی نہیں، جشن سونے دے منائے دے کمی رہتی نہیں، جشن سونے دے منائے دے کمی رہتی نہیں، گیت سرکار دے گائے دے کمی رہتی نہیں، جشن سونے دے منائے دے کمی رہتی نہیں۔ سبحان اللہ۔